والصلاة والسلام على رسول رب العالمين وعلى رؤوف بالمؤمنين شفيع المذنبين وعلى آله وأصحابه وذريته وأزواجه وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. جنہوں نے نہیں پڑھا ایک باری پھر مل کے پڑھ لو. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. سونا بولے تے بنانا سپارے غلامان نے ختم نبوت حدوں کی مرید کے اور دوستان نے حکم کیتا کہ اے نعت تساں سنانی ہے. انہاں دی فرمائش تے سونا بولے تے بنانا سپارے میرے آقا دی گفتار دیکھو. سونا بولے تے بنانا سپارے میرے آقا دی گفتار دیکھو. ویریاں نے اور دشمناں نے بھی تعریف کی تھی میرے آقا دا کردار ویکھو. ویریاں نے بھی تعریف کی تھی میرے آقا دا کردار ویکھو. پھر ایک باری مل کے پڑھ دو. سونا بولے تے بنانا سپارے میرے آقا دی گفتار میں. مست اکھیاں تو واراں ستارے چن بھی من دے
انگلی دے اشارے مست اکھیاں تو بارہ ستارے وہ چن بھی من گئے انگلی دے اشارے ہائے سونا مسکرائے سونا مسکرائے تے جان کھلارے میرے آقا دا حسن و جمال ویکھو ایک باری پھر باندھا نا مل کے پڑھ لئیے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار اور بے زبانان کلمہ پڑھاوے اچھے سرنی میں آندے کراوے ایسے نا ابو جا رہا دسو مٹھی دے اندر کی ہے بے زبانان کلمہ پڑھاوے اچھے سرنی میں آندے کراوے گورے کالے دا فرق مٹاوے بلکہ میں تے کہنا کہ گورے کالے نو کول بٹھاوے میرے آقا دا دربار ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو اوے بیریاں نے بھی تعریف کیتی میرے آقا دا کردار ویکھو اللہ رب العزت دی حمد اور ثنا تو بعد نبی آخر الزمان امام الانبیاء فخر الانبیاء تاج الانبیاء معراج الانبیاء زینت الانبیاء جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر درود اور نعت دا نظرانہ پیش کرن تو بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی اے خوبصورت محفل جڑا حضور شیخ العالم دا اے فیضان نظر آ رہا ہے اور ساڈا اے یقین ہے اے تسی لکھ دیو نا با فیضان نظر ساڈا اس تے یقین ہے کہ اونا دی روحانی نظر ساڈے تے ہے اور اس خوبصورت محفل دی خوبصورت صدارت خوبصورت ہستی فرما رہے نے میری مراد جناب پیر طریقت رہبر شریعت پیر حاجی محمد شفیق نقشبندی صدیقی مدد اللہ العالی آستانہ عالیہ نقشبندیہ صدیقیہ شفیقہ آباد بڑی ہی نورانی صدارت فرما رہے نے میری دعائے کہ رب تعالی اس محفل پاک دا صدقہ میرے اور آپ دے گناہاں نو معاف فرمائے سب تو پہلا تے میں اے جڑا ماحول ویکھیا ہے نا بڑے بڑے وڈے پروگرام بھی پڑھے نے
پر یقین کرو ایسی روحانیت والے پروگرام کتے کتے ہی ملتے ہیں۔ پروگرام سارے روحانی ہوندے نے لیکن اس قدر روحانیت اے جدوں کوئی خطیب آਉਂਦਾ ہے نا تے اتھوں دے لوگ انہاں دا شکریہ ادا کردے نے، حضور خطیب صاحب تسی تشریف لے آئے تہاڈی مہربانی، پر میں یقین کرو مسجد دے اندر کھڑا ہو کے اے جملے کہن تے مجبور ہاں کہ اے غلامان ختم نبوت حدوں کے مرید کے والیاں دا میں شکر گزار ہاں، انہوں نے مینوں ایڈی سونی بزم دے اندر سد لیا ہے، میں انہوں دا شکر گزار ہاں۔ دعا ہے کہ میری حاضری اللہ پاک اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ مینوں موضوع دیتا گیا ہے شان اولیاء۔ اس موضوع نو بیان کرن تو پہلا تھوڑی جی تمہید اگر تسی سمجھ گئے تے سمجھ لو کہ ساری گفتگو دا حاصل یہ تمہید ہی ہے۔ انسان دو طرح بیمار ہوندا ہے۔ اے میرے چند الفاظ جڑنے نا ابتدائی یہی ساری تقریر دا مغز ہے۔ انسان نو دو قسم دیاں بیماریاں لگدیاں نے۔ ایک بیماری دا نام ہے جسمانی بیماری، جنوں اسی بیماری سمجھنے ہاں، باقی ہور دوسری بیماری نو تے اسی بیماری سمجھدے ہی نہیں۔ جسمانی بیماری تو مراد ہے بخار ہو جانا، سر درد، ہیضہ، کوئی بھی جڑی ساڈے جسم تے بیماری لگے، کرونا، اللہ سب نو انہاں بیماریاں تو محفوظ فرمائے۔ اور جدو بندہ جسمانی طور تے بیمار ہوندا ہے پھر انہوں پتہ ہے میں کیڑے ڈاکٹر صاحب کو جانا ہے، انہاں مینوں دوائی دینی ہے تے مینوں آرام آ جانا ہے جے اللہ دی طرفوں شفا ہے تے۔ اگر مینوں سر درد ہے انہیں کیڑی دوائی دینی ہے، میرے سر درد دا علاج کیڑا ہے، میرے ہیضے دا علاج کی ہے، میرے بخار دا علاج کی ہے، یہ بیماریاں دا بھی سانوں پتہ ہے تے دے علاج دا بھی سانوں پتہ ہے۔ لیکن ایک بیماری ہے روحانی بیماری، جڑا بندہ گناہگار ہے وہ روحانی طور تے بیمار ہے۔ اس بیماری نو اسی سمجھ دے نہیں، حالانکہ بیماری یہ ہوئی ہے، بیماری حقیقت سے یہ ہی ہے۔ اس طرح تے بندہ بیمار ہوئے تے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، بندے دے گناہ چڑھدے نے، لیکن جڑی حقیقت بیماری ہے انہوں اسی بیماری سمجھ دے نہیں۔ جڑا بندہ گناہگار ہے اور روحانی طور تے بیمار ہے، علماء نے اس گناہ نو روحانی بیماری کیا ہے۔ اور پھر گناہ دیاں دو قسماں نے، صغیرہ اور کبیرہ، چھوٹے چھوٹے گناہ، وڈے گناہ۔ چھوٹے گناہ انسان نو پتہ ہی نہیں لگدا، وہ ایک پل دے اندر کنے کو کر چھڑدا ہے، انہاں دے ہون دا پتہ نہیں لگدا۔ جویں انہاں دے ہون دا پتہ نہیں لگدا ایویں انہاں دے بخشے جان دا بھی پتہ۔ ایک ساہ دے اندر پتہ نہیں انسان کنے کو چھوٹے چھوٹے گناہ بخشوا بھی لیندا ہے۔ ایدی مثال بندہ نماز پڑھنے واسطے آندا ہے، وضو کردا ہے، میرے آقا دی حدیث پاک ہے جدو بندہ منہ چ پانی پاندا ہے نا کلی کرنے واسطے، وہ پانی تے اپنے منہ نو دھون واسطے پاندا ہے، منہ چ پانی، اللہ پاک وہ دے منہ دے سارے صغیرہ گناہ ہی تو چھڑدا ہے۔ جدو چہرے تے پانی پاندا ہے اللہ پاک وہ دے چہرے دے صغیرہ گناہاں نو معاف فرما چھڑدا ہے۔ میرے اور آپ دے کریم آقا لجپال آقا دا فرمان خوشبودار ہے، جدو بندہ نمازی وضو کر کے نا مکمل وضو کر کے نماز پڑھنے واسطے اٹھدا ہے، اللہ پاک اس بندے دے جسم دے سارے صغیرہ گناہاں نو معاف فرما چھڑدا ہے۔ جویں انہاں دے ہون دا پتہ نہیں لگدا، بخشے جان دا بھی پتہ نہیں لگتا۔ لیکن ایک گناہ کبیرہ وہ انج معاف نہیں ہوندا، انج معاف نہیں ہوندا، وہ کسے ٹوٹی دے پانی نال نہیں توپدا، وہ کسے نہر دے پانی نال کسے نلکے دے پانی نال نہیں توپدا، وہ توپدا ہے میریاں اور تواڑیاں اکھاں دے پانی نال توپدا ہے۔ وہ گناہ کبیرہ گناہ معاف ہوندے نے توبہ کریاں،
کبیرہ گناہ معاف ہوندے نے. میں اپنی جس موڑ تے میں مڑنا ہے میں اتھوں تک گل لین دیئے. کبیرہ گناہ ہوندے نے توبہ کریاں. کبیرہ گناہ کس طرح معاف ہوندے نے ایک باری تسی بھی بول دو برکت واسطے. توبہ کریاں. تے میں پیر صاحب دے قدماں دے وچ کھڑیا ہو کے پوری ذمہ داری نالے گل کر لنگا واں تے میں ویکھنا تسی سبحان اللہ کہہ کے داد کنی کو دیندے ہو. کبیرہ گناہ معاف ہوندے نے توبہ کریاں تے توبہ دی توفیق اللہ نہیں دیندا اونی دیر تک جنی دیر تک کسے اللہ والے دے قریب نہ بیٹھ جائیے. توبہ دی توفیق ملدی نہیں جننے مرضی سجدے کرو جنی دیر تک کسے اللہ والے دے کول نہ بیٹھ جائیے. جدو اللہ والے دے کول بیٹھ جائیے پھر او اللہ والا خوش ہو کہ ایک نظر ویکھ چھڑے تے بندے نو اس جگہ تے اس مقام تے پہنچا چھڑ دینے. شاید بندہ علم پڑھیا نمازاں پڑھیا بھی 40 سال تک اتھوں نہ پہنچ سکتا ہو. اے دی زندہ مثال میں پیر صاحب دے حجرے دے اندر بیٹھا سا تے حضور شیخ العالم بول دو سبحان اللہ یار اینا فیضان انہاں دا ستاڑے سامنے. میری دستار بندی ہوئی جامعہ نعیمیہ دے اندر تے حضور تشریف لے آئے سن ادو مہمان خصوصی سن. ایسا نورانی چہرہ اور اس جامعہ نعیمیہ دے سٹیج دے اتے بیٹھ کے انہاں میری حضور نال گل ہو رہی سی. انہاں جملہ بولیا سی اتے جامعہ نعیمیہ دے اندر ہی. نواز شریف بڑا ادو مشکل دے اندر سی تے دعا کروان واسطے آیا. آپ نے فرمایا جا تیرا کام بن جائے گا. وہ تانوں پتہ سارے نوں کہ وہ جلوس انہاں دا ایتھوں گجران والے تک ہی پھر گیا سی. وہ اللہ والے دے لباں چوں گل نکلی سی. ایک گل جڑی میں ایک سکول ٹیچر بھی ہاں. میں اتنے ہونا سی تے پوسٹر ویکھیا میرے سکول دے ٹیچراں نے. یہ بھی گل اندر بیٹھ کے ہوئی ہے. وہ ایک ساڑے ٹیچر نے بڑے اسلامی بڑے پیارے جے بندے نے. انہاں کہا جی میں انہاں دی ایک کرامت سنی ہے. پیر علاؤدین صدیقی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دی ایک کرامت سنی ہے. میں کہا جی سناؤ حضور کیڑی کرامت ہے. انہاں کہا جی اے پیر صاحب گئے انگلینڈ. اتھے مسجد دے اندر نا یا مسجد دا اندر سی. مسجد دا اندر غالباً نہیں ہوئے گا ویسے باہر بیٹھے ہون گے چونکہ لوگ گزر دے سن پہ. آپ تبلیغ فرما رہے نے واز فرما رہے نے پیر صاحب حضور شیخ عالم. سامنے وہ ایک انگریز لنگیا. وہ جدوں نے ویکھیا نا مجمع تے جدوں ایسا روحانیت والا مجمع ہوئے پھر اے مجمع بندے نو مجبور کر دیندہ روک کے ویکھ تے صحیح تے ہوندا کی یہ پیا. وہ انگریز لنگدا پیا تے آپ تبلیغ فرما رہے نے. جدوں بھی میرے اور آپ دے لجپال آقا کریم آقا دا نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم آمدہ ہے نا تے جڑے سامنے سامعین بیٹھے رہے نا جدوں بھی حضور دا نام آمدہ ہے اس طرح انگوٹھے چومدے نے. وہ انگریز رک گیا کہ اے کی کر دینے پہ. انہیں تھوڑی دیر رک کے ویکھیا کہ اے کس لفظ تے انج کر دینے. انہوں پتہ لگ گیا کہ حضور جدوں محمد صلی اللہ علیہ وسلم دا نام ہوندہ ہے نا ادو یہ چومدے نے. او انگریز مجبور ہو گیا آ کے حضور شیخ عالم دے قدمہ تے جندر ڈگ پیا تے اپنی زبان نال بول کے کہندا حضور اسی تے بھلے ہی رہے ہاں اینیاں صدیاں پہلوں جڑی ہستی پردہ فرما گئے نے اج بھی انہاں دا نام آوندا ہے تے ایڈی محبت اور پیار کرتے ہیں اج بھی انہاں دا نام چومدے نے. ایڈی محبت بھریا اسلام ایڈی محبت بھریا اے دین. حضور مینوں بھی ایسے مذہب کے اندر داخل کر لو.
حضور شیخ عالم دے ہاتھاں چ ہاتھ دے کے کلمہ پڑھ کے تو بیعت ہو گیا. پھر اپنے گھر گیا تے کلمے دا ورد کر رہا ہے. انہاں آکھیا بھائیا توں عیسائی ہے کرسچن ہے تے یہ کی کرنا ہے پیا, یہ تو مسلمانوں دا سبق ہے. انہیں آکھیا مسلمانوں دا سبق تے پڑھنا نہ پیا, اپنا ہی سبق پڑھنا نہ پیا. انہیں آکھیا یہ کی کرنا پیا, انہیں آکھیا اپنا سبق پیا پڑھنا. انہیں آکھیا یہ تو مسلمانوں دا سبق ہے. انہیں آکھیا میں بھی تو مسلمان ہی ہاں. وہ گھر والے آکھیا نہ تو کدی گل کیتی اس بارے, نہ تو کدی سانو دسیا ہی, اچانک تینوں مسلمان کنے کر چھڈیا وے. انہیں آکھیا مینوں اینے مسلمان کر چھڈیا ہے. اصل گل اس محفل دے اندر روحانیت جڑی سی نا, اس روحانیت نے اس انگریز نو گزرن تو رکن تے مجبور کر دیتا. مطلب یہ کہ اللہ والے دی ایک نظر اٹھ جائے نا, ایک نظر. بابا جی با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نا مسلح بچھا کے نا تے اللہ اللہ پہ کر دینے, اللہ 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 پہ کر دینے. ایک بندہ کولوں دی گزریا, انہیں آکھیا بابا جی تسی ایتھے اللہ اللہ پہ کر دیو پہ, تواڈے ایتھے اللہ اللہ کرن دا کی فائدہ ہے؟ انہیں کہا بندیا خدا دیا غصہ کیوں کرنا پیا, وجہ تے بیان کر. انہیں کہا بابا جی تسی ایتھے کلے ہی بہ کے اللہ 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 پہ کر دیو پہ, دنیا نو برائی تو روک دے ہی نہیں پہ. آپ نے فرمایا دس کنوں روکنا میں, دس تے صحیح. کہتا جی ساڈے اس محلے دے اندر ایک فاحشہ عورت آ گئی ہے جن نے ڈیرا لا لیا بھی آ کے, اللہ دے گھر ویران ہو رہے نے, وہ دا ڈیرا آباد ہو رہا وے, تسی ایتھے بہ کے اللہ اللہ کری جا رہے ہو, تواڈے اللہ اللہ کرن دا فائدہ کی جے تساں برائی تو روکنا ہی نہیں. وہ سن اللہ والے, انہاں غصہ نہیں کیتا, اللہ والے غصہ نہیں کر دے, انہاں غصہ نہ کیتا. انہاں کہا بیلیا تو مینوں اس طرح دس, اس عورت دا پتہ دس دے, یا مینوں اس عورت دے کو لے جا, اگوں میں جانا تے میرا کم جانے, لے جانا مینوں اوتھے, اگوں میں جانا میرا کم. اس بندے نے کہا جی آؤ میرے نال ترو. جدوں گئے انہوں نے کہا جی اے جے او دا گھر, اے جے او دے گھر دا دروازہ. بابا جی نے او دے دروازے دے سامنے مصلی بچھا لیا. ہون اللہ دے نیک بندے, اللہ دے ولی, سونی داڑھی ہوئے, سونا لباس پایا ہوئے, ہاتھ چ تسبیح ہوئے, مصلی بچھا ہوئے تے اللہ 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 ہوندا ہوئے. انہوں جڑا بھی کوئی بندہ ہوندا سی نا, وہ ویکھ کے نا اللہ والے نوں تے شرم دا مارا پیچھے تر جاندا سی. وہ شرم کھا کے نا وہ کہندا یا ویکھ اوے ایک بھائی اللہ اللہ دا ذکر ہون ڈیا, میں کدھر جانا میں, شرم کھا کے واپس چلا جاندا ہے. سارا دن لنگ گیا, عورت نے سوچیا آج کوئی بندہ نہیں آیا, آج کوئی تماش بین نہیں آیا, آج میرا کوئی گاہک نہیں آیا, پتہ نہیں کی ہو گیا, باہر موسم خراب تے نہیں. انہیں باہر نکل کے ویکھیا تے دروازے اگے سونا بابا بیٹھا ہے, اللہ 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 پہ کر دینے. اے عورت غصے دے اندر آ کے بولی بابا تینوں اللہ اللہ کرنے واسطے اے میرا دروازہ ہی ملیا وے, جا اللہ دے گھر جا کے اللہ اللہ کر, تینوں میرا دروازہ ہی ملیا ہے, میرا کاروبار سارا بند کر دیتا ہی. بابا جی نے مسکرا کے فرمایا بیٹا تو 10 کاروبار کی کرنی ہے, اے عورت تو کاروبار کی کرنی. انہیں کہا بابا جی لوگ پیسے دیندے نے, وقت انہاں دا ہوندا جو چاہے کرن. آپ نے فرمایا جے تینوں میں پیسے دواں تے پھر, جے میں پیسے دواں پھر. پہلوں تے عورت دے ذہن دے بڑے اندر بڑے بڑے پیڑے خیال آئے, بڑا بابا بنیا پھردا سی. ایکو واری میرے ہل ویکھیا تے ساریاں نمازاں بھل گئیاں, پر انہوں کی پتہ سی اس بابے نے تے تیری تقدیر ہی بدل چھڑ دی ہے. آپ نے فرمایا میرے کو پیسے نہیں لے. عورت نے پیسے لے, فرمایا آج رات نو ٹائم میرا ہی تے میں آواں گا عشاء دی پڑھ کے, عشاء دی پڑھ کے آواں گا, عشاء دی پڑھ کے. عورت بڑی حیران ہوئی, نالے بابا ٹائم پیا منگدا ہے, نالے آندا ہے عشاء دی پڑھ کے آواں گا. بابا جی گئے, عشاء دی نماز پڑھی, آئے عورت کو, فرمایا عورت ٹائم میرا ہے, پیسے میرے کو لینے, تو میں نے وعدہ کیتا ہے جو میں تینوں کہنا ہے وہ تو کرنا ہے. عورت نے کہا جی ٹائم تو ہے, جو کہو گے کریں گے. آپ نے فرمایا چل پھر غسل کر کے آ, چل پھر نویں کپڑے پا کے آ. عورت آ گئی کپڑے پا کے. آپ نے فرمایا آ ویکھ جی میں مصلی بچھایا ہے نا, میرے پیچھے تو بھی مصلی بچھا لے. عورت نے بھی مصلی بچھا لیا. آپ نے دعا کی تھی وہ حق دے اندر, اور فرمایا نماز پڑھ. جدو گئی نا سجدے دے اندر, اس اللہ والے نے بابا جی با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ نے ہاتھ اٹھا لے,
عرض کرتے نے مالک تے خالق میں مت تیرا بندہ تیرے بندے دا کم سی تیری اس بندیاں نو تیرے در تے جھکانا میں جھکا چھڑی آئی ہن تقدیراں بدلنا تے تیرا کم ہے نا میں تینوں لے آیا تیرے در تے ہن تقدیراں بدلنا تے تیرا کم ہے اور تاریخ اٹھا کے ویکھو عورت نے پہلا سجدہ کیتا کاروبار دے روپ دے اندر لیکن جدو دوسرے سجدے چو سر اٹھایا اللہ دی کامل ولیہ بن چکی ہے اچھا جے میں واہ اچھی بول دا تو ساں بھی اچھی سبحان اللہ کہنا سی اللہ والے دی ایک نظر کیڑے کام کر دی سی کیڑے کام کر دی سی تے جدو نظر پہ گئی نا اللہ والیاں دی تے ویکھو کیڑے کماں تو چک کے اللہ دی کامل ولیہ بنا چھڑے آئے تے ٹائم کنہ کو لگا اور میں گال سناما تانوں پیران دے پیر دی حدیقت الاولیاء کتاب ہے وہ دے اندر لکھے آئے کہ حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نا اپنے مدرسے دے اندر واز فرما رہے نے اپنے طالب علماں نو تبلیغ کر دینے پہ اپنے مقتدیاں نو اپنے مریدین نو تبلیغ پہ کر دینے جدو آپ دا واز ختم ہویا آپ باہر نکلے تے آپ دے مدرسے دی باہر لی جڑی دیوار ہے نا اس دیوار دے نال ایک بیری سی بیری دا درخت جان دیو نا جی دے اتے بیر لگ دے نے بیری دا درخت سی آپ باہر نکلے چھوٹے چھوٹے بچے اس بیری نو روڑے پہ مار دینے بیر لان واسطے روڑے پہ مار دینے اس بیری نو ایک بچے دا روڑا حضور غوث پاک نو آ کے لگ گیا آپ نے جلال دے اندر آ کے فرمایا پھڑ لو نا ساریاں نو مریدہ نے دوڑ کے پھڑ لیا بچیاں نو آپ نے فرمایا لائن چ کھڑا کر دو انہاں نو ساریاں نو لائن چ کھڑا کر دیتا گیا ہن مرید بھی سوچ دینے پے کہ انہاں نو سزا ملے گی او بچے بھی سوچ دینے پے پیران دے پیر نو روڑا بج گیا ہے تے ہن سزا ملے گی سارے اے ہوئی سوچ دینے پہ ایک مرید او بھی پیچھے کڑا حضور غوث پاک دے جدا بچہ سامنے پھسیا ہویا سی او ہن کدی اپنے پیران وال ویندا ہے تے کدی اپنے بچے وال ویندا ہے کہ میں اپنے پیران نو کیویں مناواں حضور غوث پاک نے فرمایا بچہ نو کھڑیا کر دو لائن دے اندر بچے کھڑے ہو گئے تھوڑی دیر واسطے آپ نے نا اپنا سر جھکایا نظراں بند کیتیاں اکھاں بند کیتیاں تھوڑی دیر تو بعد چہرہ اٹھایا تے چہرے تو جلال ختم ہے مسکراہٹ آ گئی مسکراہٹ آ گئی مریدان دے تھوڑا جاؤ نہ کہا بھئی خیر ہوئے گی ہونے آپ نے پہلے بچے نے فرمایا بچہ نظر چک میرے وال ویکھ نظر چک میرے وال ویکھ جدو حضور غوث پاک وال ویکھیا نا اے میرا جملہ ضائع نہیں جے کرنا سبحان اللہ بلند آواز نال کہنا ہے جدو پہلے بچے نے حضور غوث پاک وال ویکھیا حضور غوث پاک نے اپنیاں نظران دے نال او دے وال ویکھیا آپ نے فرمایا جا بچہ تو حافظ قرآن بن گیا ہے دوسرے نے فرمایا تو میرے الویخ انہیں ویکھیا فرمایا جا تو قاری قرآن ہے تیسرے نے فرمایا میرے الویخ فرمایا تو ولی ہے تو غوث ہے تو قطب ہے تو عبدال ہے اے جے اللہ والے دی ایک نظر دا کمال ہے نگاہ ولی میں نگاہ ولی میں وہ تاثیر دیکھی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ والے دی اٹھی ہوئی ایک نظر دا کمال کسے مرید نے ہمت کر کے پوچھ لیا حضور اسی تے سمجھنے ہاں تسی بچیاں نو سزا دو گے جی میں لائن چے کھڑا کر لیا حجے اسی تے سوچا تسی بچے نو سزا دو گے ایک مرید پوچھتا میں حضور اسا تواڈے چہرے تے جلال ویکھیا ہے حضور غصے دے اندر سے تسی
तुसां बड़े गुस्से नाल फरमाया बच्चों नूं फड़ लवो, हजूर असां फड़ लिया में। तुसां फरमाया बच्चों नूं लाइन के अंदर खड़ा कर दवो, हजूर असां लाइन बना दी है। हुण साडा सारियां दा ज़हन सी हजूर तुसीं इन्हां नूं सजा दवोगे। हजूर गौस पाक ने फरमाया ओ लोगों ख्याल मेरा भी ये सी, मेरा भी ख्याल यही सी, इन्हां नूं सजा दवांगा। लेकिन मैं कुछ पल दे वास्ते अखां बंद करके सोचिया मैं सोचिया ये छोटे छोटे बच्चे बेरी नूं रोड़े मारदे ने, बेरी नूं रोड़े मारदे ने। जदों बेरी नूं रोड़ा बजदा है बेरी ते इन्हां नूं बेर देंदी है, जदों बेरी नूं रोड़ा बजदा है बेरी इन्हां नूं बेर देंदी है। ते जे मैनूं रोड़ा बज गया वे मैं इन्हां नूं सजा देवां, मैं ते इह कर सकदा ये ते बेरी है जड़ी अशरफुल मखलूकात भी नहीं, एक आम जिहा दरख्त है। अगर दरख्त नूं रोड़ा बजदा वे ये ते बेरी जड़ी है बेर देंदी है। जे मैं अल्लाह दा वली हां, मैं अल्लाह दा वली हां, मैं अल्लाह दा बंदा हां, अशरफुल मखलूकात हां, जे मैं सजा देवां मेरे नाल अफजल ये बेरी होवेगी। इस वास्ते बेरी ने बेर दिते ने, मैं किसे नूं वली बना छड़िया है, किसे नूं कुतब ते किसे नूं अब्दाल बना छड़िया। और फिर पढ़ दो मेरे नाल, निगाहे वली में, निगाहे वली में वो तासीर देखी, निगाहे वली में वो तासीर देखी, निगाहे वली में वो तासीर देखी। बदलती हजारों की वो तकदीर देखी, बदलती हजारों। हजूर गौस पाक अपने मदरसे के अंदर बैठे हुए ने, बंदे आ रहे ने अपनियां जरूरतां दसदे ने पे, ते हजूर गौस पाक सब दियां मुरादां पूरियां फरमाते ने पे। अल्लाह दी अता नाल सब दियां मुरादां पूरियां पे करते ने। एक बंदा चुप करके बह रहा है, आपने फरमाया बेलिया तू क्यों नहीं बोलता? आंदा हजूर बड़ी दूरों आया ते तुहाडा बड़ा नां सुन के आया, बड़ी दूरों आया तो तुहाडा बड़ा नां सुन के आया वां। आपने फरमाया आया किधर है, कम दस। आंदा हजूर तुहाडा बड़ा नां सुनिया है ते तुहाडा मुरीद बनन आया वां। आपने फरमाया आ बन मुरीद, आ सामने बह। अर्ज करदा हजूर एक पहलो शर्त है, मुरीद बाद च बनांगा, पहलो एक शर्त है। आपने फरमाया दस केड़ी शर्त है तेरी? अर्ज करदा हजूर मैं वां पेशे दा चोर, मैं चोरियां करना, चोर हाँ, ते हजूर जो मर्जी मनवा लो पर ए चोरी वाली आदत ना मैनू आखो जे नहीं मैं छड्डनी। हजूर गौस पाक ने फरमाया अच्छा तेरी ये शर्त है, चल मैनू मंजूर है, पर मेरी भी एक शर्त ही। हजूर गौस पाक ने फरमाया मैनू तेरी शर्त कबूल है। हुण ये ना समझो जे कि हजूर गौस पाक चोरी करवान ते राजी सन, और ना ना अल्लाह ने अल्लाह वालियां नूं नज़र अता फरमाई हुंदी है। जरा वेखियो ते सही हजूर गौस पाक दा कमाल, हजूर गौस पाक दी करामत वेखियो जे। आपने फरमाया तेरी शर्त मंजूर है पर चोरी एक भी नहीं करन देनी। आपने फरमाया तेरी शर्त मंजूर है पर मेरी भी एक शर्त ही। आंदा हजूर दसो जदों चोरी तो नहीं जे रोकी आओ, जिन्नियां मर्जी मनवा लवो, जो मर्जी कह लवो, सारियां ही मनांगा। मेरे आका मेरे प्यारे हजूर गौस पाक ने फरमाया, हजूर गौस पाक ने फरमाया ओ जा चोरियां कर, मैं नहीं तेनू रोक दो, पर जदों तू चोरी करदा होवे, किसी घर के अंदर जावे, रात नूं डाका मारन वास्ते जावे, चोरी करने वास्ते जावे, समान समेटदियां तेनू देर हो जावे, सुबह दियां अज़ानां दा वक्त हो जावे, जदों तेरे कन्ना के अंदर अजान की आवाज पवे, उथे ही समान रख के कन्ना च उंगलियां दे के तू भी अजान पढ़नी शुरू कर देनी है। उथे ही कन्ना च उंगलियां दे के तू भी अजान पढ़नी है। आंदा हजूर गल ही कोई नहीं, असां एड्डी देर करनी क्यों होवे, थोड़ी लंबी रात हुंदी है, इन्नी देर करनी क्यों होवे। हजूर गौस पाक ने उन्होंने कीता मुरीद, है चोर सी लेकिन मुरीद कामल बन के गया, मुरीद कामल हो गया। असी जदों पीरां कोल जाने इस वास्ते ते साडियां मुरादां पूरियां नहीं हुंदियां कि साडे यकीन कामल नहीं। असी पता ही कहने चलने पीरां कोल होरे कम हो ही जाए, होरे कम हो ही जाए, तो जदों विच होरे वरी आ जाते हैं ना तो फिर वो कम कच्चे पक्के हो जाते हैं। पीर साहब कामल हुंदे ने, यकीन नहीं कामल हुंदा।
تے جے بندہ آکھے میں چلنا اللہ والیاں دے در تے، میں چلنا ماں حضور شیخ عالم دے در تے، تے اونے اللہ دے نیک بندے تے جدو میں اونا نو جا کے کہنا ہے نا حضور اے پریشانی ہے، اونا اللہ والیاں نے ہاتھ چک لینا ہے تے اللہ اپنے یاران دی موڑ دا نہیں تے میریاں پریشانیاں دور ہو جانیاں، پھر پریشانیاں دور ہو جانیاں نے۔ وہ ہے چور سی لیکن مرید کامل بن کے گیا۔ کچھ دنوں تو بعد انہیں ایک گھر تاڑیا، رات نو چوری کرنے واسطے گیا۔ جدو انہیں پہلی الماری کھولی نا تے وچوں واوا سامان نکلیا، لگا سمیٹن۔ جدو انہیں بشکڑی بن لی نا، پانڈ بن لی، انہیں اگلی الماری وال نظر پہ گئی، انہیں کہا ویکھاں تے صحیح یہ دے چے بڑا مال ہی ہو رہے، وہ دے چے بھی ہوئے۔ انہیں جدو اگلی کھولی ویکھیا وہ دے چے بھی اس تو زیادہ مال ہے، انہوں سمیٹا لنگا، وہ دی اگلی الماری تے نظر پہ گئی، ہو گیا مال دے وچ مگن، پھر ہو گیا الماریاں صاف کردیاں ٹائم ہو گیا صبح دیاں اذاناں دا، تے او دے کان چ آواز پہ گئی اللہ اکبر اللہ اکبر۔ پہلی چوری کرن گیا، پہلی چوری کرن گیا تے فجر دا ٹائم لین دا، جدو او دے کنا دے اندر آواز پئی اللہ اکبر، انہیں بھی ہونا ذہن دے اندر خیال کیتا ہو جے میں ایتھے اذان پڑھی پھس جاواں گا، مینوں بڑیاں ماراں پینیاں نے، پھس جاواں گا، انہاں پھڑ لینا میں، مارا پین گیاں، گھر بھی چودھریاں دا سی، چنگا جوان چودھری، چار دے جوان پتر، تے مینوں مارن گے، بڑا پھس جاواں گا، میں کی کراں؟ پھر ذہن دے اندر خیال آیا، کہندا نا او پیراں نال وعدہ کیتا ہے، پیراں نال وعدہ کیتا ہے، او پیراں نال وعدہ کیتا ہے، او مار پیندی ہے تے مار پوے، او مینوں مار مار کے مار چھڈن، میں پیراں دے نال بے وفائی نہیں کرنی۔ انہیں مشکلی رکھی، کنا چے انگلی لیتی دے پڑھدا اللہ اکبر اللہ اکبر، اذان پڑھنی شروع کر دیتی، اذان پہ پڑھدا ہے۔ وہ سب تو پہلو چودھری صاحب اٹھے، پیچھے پیچھے وہ دے چار بیٹے اٹھ پئے، چودھری صاحب نے ویکھیا ہی نہیں، یہ تے ساڈے گھر دا سفایا کر چلا سی، سامان وال نظر ہی کوئی نہ پئی، او دے ول ویکھی جا رہا وے، نالے کہندا کمال دا بندہ ہے، بڑا عظیم انسان ہے، بڑا کمال دا بندہ ہے، بڑا تو نیک بندہ ہے، وہ تینوں کنے دس چھڑیا ہے، اساں کدی نماز کو نہیں پڑھی، وہ ساڑھے گھرے آکے ادانہ پیا دینا میں، وہ گھرے آکے اٹھانا ہے پیا، وہ اٹھ پو ادان پڑھ دو، گھرے آکے کدی کہنا ہے حی علی الصلاۃ، وہ یا جو نماز پڑھئے، حی علی الفلاح، وہ یا جو کامیابی درستہ ہے دے، وہ الصلاۃ خیر من النوم، وہ کہنا ہے اٹھ پو، وہ سون نالو نماز بہتر دے، وہ تو کڈا نیک بندہ ہے، وہ تینوں کنے دا چھڑیا ہے، ایک گھر بے نمازیاں دا ہے، آج تو ساڑھے ہوتے کڈا کرم کر چھڑیا ہے، آج سانو ساڑھے گھر دے اندر آکے اٹھایا ہے، وہ ہن کدی پانڈ وال ویندا ہے، کدی چودھری دا منہ ویندا ہے، انہیں کیا ہونے ہی پتہ لگ جائے گا، مینوں مارنا شروع کر دائے گا، ہونتے بڑیاں تریفاں پیا کردا ہے، پر چودھری نے پانڈ وال ویکھیا ہی کوئی نہیں، وہ کہندا حضور بڑیاں سونے کام پہ کر دے ہو، آج جے اٹھایا جے نماز پڑھان واسطے، حضور اج نماز پڑھن نو دل پیا کر دائے، اج نماز بھی اساں تواڈے پیچھے ہی پڑھ دی ہے۔ کمال کر چھڑیا جے، تانوں کنے دا چھڑیا ہے، بے نمازیاں دا گھر ہے، تے جے اج اٹھایا جے تے اج پھر پڑھاؤ سانو۔ وہ نواں مرید ہویا سی، انہوں پتہ ہی نہیں سی نماز پڑھنی کینجے، پڑھانی تو بڑی دور دی گل ہے، پڑھنی گل ہے، نواں تو مرید ہویا ہے، لگا بہانے بہونے بنان، اچھا یار تو ہی میں ذرا وضو کر رہا ہاں، اور چودھری بول کے کہندا ہے حضور کہو جیاں گلاں پہ کر دے ہو، ایڈے نیک بندے ہو تسی، گھر جا کے اٹھا کے نمازی پہ بناندے ہو، تسی پتہ نہیں کتھوں آ کے سانو اٹھایا وے، تے ساڈا تے ہن اے محبت گوارا نہیں کر دی کہ تسی وضو کرن جاؤ، تسی ایتھے بوو، ایتھے ہی پانی لیا کے تہاڈا وضو کرواواں گے۔ وہ دا مطلب ہی وضو کرن جاواں گا تے نکل جاواں گا، مینوں چنگا نماز پڑھانی آؤندی، انہاں نوں جدوں پتہ لگ جانا میں چور ہاں تے پھڑیا جاواں گا، وہ دا اے مطلب سی میں نکل جاواں گا۔ انہاں کہا نہیں حضور وضو ایتھے ہی کرواواں گے، وضو کروایا گیا اتھے، سنتاں پڑھ لیاں سارے ہی، ہن کہندے نے ہوو مسلے تے، انہاں کدی پڑھائی ہی کوئی نہیں سی، وہ کہندے نے مسلے تے ہوو، یہ جھکدے نے،
پھنس گئی جان، پھنس گئی جان وہ شکنجے اندر، پھنس گئی جان شکنجے اندر، وہ جوں ویلنے وچ گنا، پھنس گئی جان او لوگو، اوے لوگو پھنس گئی جان وہ شکنجے اندر، تے جوں ویلنے وچ گنا، رو آکھے من رو محمد، وہ جے تو رمے تے میں منا، ہن جان پھنس گئی ہے۔ چودھری صاحب کہندے نے حضرت صاحب مصلی تے کھڑے ہو جاؤ، سانو نماز پڑھاؤ۔ چودھری صاحب نے تکبیر پڑھ دیتی ہے، ہن مصلی تے کھڑا ہو گیا وے، مصلی تے کھڑا ہو کے ہن سوچدا ہے نماز تے پڑھانی آؤندی کوئی نہیں، میں کی کراں، کس طرح نماز پڑھاواں، پتہ ہی نہیں نماز دے اندر پڑھنا کی ہے، کتھوں قرآن یاد کر کے ہن میں انہاں نوں سناواں، مینوں تے پڑھنا ہی کوئی نہیں آوندا۔ جدوں پھنس گئی جان مصلی دے اوتے کھڑا ہو کے اونے چہرہ کر لیا بغداد وال، بغداد وال چہرہ کر لیا ہے، ذہن دے اندر خیال کردا ہے اور جنہ دا کہنا منیا ہے اج انہاں نوں یاد کر۔ بغداد وال منہ کیتا ہے، اکھاں بند کر لیاں، کہندا ہوے گا سن فریاد پیراں دیا پیرا، سن فریاد پیران دیا پیرا، تے میری عرض سنی کن دھر کے، ہو بیڑا میرا وہ پھسیائے بچ بمران دے، اور جتھے مچ نہیں پہنے ڈر دے، ہو یا غوث جیلانی یا قطب ربانی، میری خبر لیو جٹ کر کے، ہو پیر جنا دے اور میرا باہو، پیر جنا دے اور میرا باہو، نہیں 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 ہن ہاتھ چک لو، پیر جنا دے اے میرا باہو، پیر جنا دے اے میرا باہو، او ہوئی کنڈے لگ دے تر کے، اکھاں بند کر کے حضور غوث پاک دا تصور کیتا ہے، مصلی تے کھڑا ہے، حضور غوث پاک دا تصور کیتا ہے، او پیران دے پیر اپنے مرید نو جاندے نے، آپ دا فرمان ہے میں ساری دنیا نو انج ویکھنا ماں جویں میری تلی تے رائی دا دانا پیا ہے، تے جنہ واسطے دنیا انجے کہ رائی دا دانا ہتھیلی تے دنیا ایڈی کو اونا دی نگاہ ایڈی، اونا تو کوئی مرید چھپے ہے۔ اکھاں بند کر کے حضور غوث پاک نو یاد کیتا ہے، حضور غوث پاک نے اشارہ فرما دیتا، حضور غوث پاک نے فرمایا او ڈرنا کیوں میں، او گھبرانا کیوں میں، او گل میں
میری منی آؤ وہ پھس گیا میں اذان پڑھی آ ان مسلح تے کھلو کے نماز پڑھانا تو شروع کر دے قرآن تینو یاد میں کروا دمانگا پڑھا تے صحیح کھلو مسلح تے گھبرانا کیوں میں اے ہن مرید مسلح تے کھڑا ہویا ہے بندے رب تے دعا ایتھے بولنا سی سبحان اللہ اے بندے رب تے دعا کر کے تقدیر بدل دے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے تسی ایمیں نہیں تھے آستانے دے ہوں دے آستانہ یالیہ نقش بندیہ صدیقیہ شفیقہ بعد تسی ایمیں نہیں ہوں دے تو انہوں پتہ ہے حضور شیخ عالم دا فیض ایتھوں مل دائے اے بندے رب دے دعا کر دینے تقدیرہ ہی بدل چھڑ دینے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے اور لکھی لوہے قلم والی اور لکھی لوہے قلم والی تحریر بدل دے حضور غوث پاک نے فرمایا پڑھ دا کیوں نہیں نماز پڑھاؤ وہ بندہ جدو اشارہ مل گیا پیران دا مل گیا اشارہ ان مسلح تے کھلو کے تکبیر تحریمہ اللہ اکبر جدو ہاتھ بن دائے پتہ لگ جاندہ ایتھے سنا پڑھنی ہے جڑی ہوندی نسی آپ ہی آگئی کیونکہ نظر اللہ والے دی ہو گئی ہے سنا پڑھ کے پھر بلند آواز پڑھ دائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین بڑے اچھے لہجے دے نر قرات پیا کر دائے سورت فاتحہ پڑھ کے پھر سورت فاتحہ تو بعد قرآن دیاں کو چھائتا پڑھ دائے پہلی رکعت مکمل کر دائے دوسری رکعت دے کھڑا ہو کے پھر سورت فاتحہ پڑھ دائے سورت فاتحہ تو بعد پھر قرآن دیاں ایتا پڑھ دائے جب نماز کمل ہو جاندی ہے اے سلام پھیر دائے اگے چودری پیچھے ہو دے چارے پتر اے دے قدمہ تے ڈگ پہی دے رے اے دے قدمہ تے ڈگ کے عرض کرتے نے حضور بڑے بڑے کاری سنے نے بڑے بڑے کاری سنے نے بڑیاں بڑیاں تلاوتاں سنیاں نے حضور اج تے مزائی وکھرائے اینی لذت قرآن دی پہلوں کدی نہیں ملی جڑا تواڈے پیچھے قرآن پڑھن دا مزہ آیا میں کدی اینا نماز پڑھن دے اندر سرور نہیں آیا جنہ یجی آیا میں کمال پڑھ دے ہو قرآن کتنی اچھی آواز ہے کتنی اچھی قرآت ہے کمال کر چھڑیا جی حضور آج تے بڑا ہی مزہ آیا میں بڑے کسے اچھے استاد دے شگرد ہو کسے چنگے پیر دے مرید لگ دے ہو وہ دسو تے صحیح تواڈا ایک مقام ہے تواڈے پیران دا کی مقام ہوئے گا کہہ لیں گے حضور بڑے کمال دے انسان ہو تسی تے تواڈے پیران دا کی عالم ہوئے گا اج عشق بڑا عروج تے وے تے اج دل کردہ ہے کہ تواڈے پیران دی زیارت کر آئیے تواڈے پیران نو مل کے آئیے او تے ہن انہوں پتا ہے کہ انہاں نو تے نہیں پتا تے انہاں نو تے پتا لگ گیا ہے نا کہ چوری کرن گیا ہی تے پھڑیا گیا ہے لگا پھر بچن کہ پھر صحیح آندھے نہیں جی آج عشق عروج تے وے آج جذبہ جڑا ہے نا پروان چڑھ دائے پیا پھر پتہ نہیں اینا مزہ آئے یا نہ ایک کفیت بنے یا نہ بنے اساں آج ہی جانا ہے تے تواڈے نال ہی جانا ہے
نہ بھیج جان دیتی تر پے جدوں پہنچے نا بغداد شریف جدوں پہنچے نا حضور غوث پاک دے آستانہ تے جدوں اندر داخل ہوئے نا تے اشارہ کردا ہے او جے میرے شیخ بیٹھے اے جا کے سارے ملدے نے تے مل کے بہ گئے تے لگ پہ تعریفاں کرن اور سارے بول کے کہندے نے حضور کمال دا تواڈا مرید ہے حضور بڑا سونی نماز پڑھاندا ہے اینو پتہ نہیں کنے دا چھڈیا وے اسی نمازی کوئی نہیں ساڑھے گھر دے اندر آ گیا میں اذان پڑھ کے سانو اٹھایا میں اٹھان تو بعد حضور سانو نماز پڑھائی ہے نماز دے اندر کمال کے رات کی دیئے مزہ ہی بڑا آیا میں بڑا لطف آیا میں حضور اے بڑا کمال دا تواڈا مرید ہے بڑا کمال دا شگرد ہے ادھروں تعریفاں کر دینے پہ اس مرید دیاں اکھاں جھکیاں ہو جانے سر جھکیا ہویا وے او مرید جڑا وے اپنی اکھاں جو آنسو بہائی جا رہا وے روئی جا رہا وے ادھروں تعریفاں ہوئی جا رہا نے ادھروں روئی جا رہا وے ادھر تعریفاں ہو رہا نے ادھر رو رہا وے حضور غوث پاک نے فرمایا اور رونا کیوں میں وہ چہرہ چکتا ذرا میرے والویخ رونا کیوں میں اج کہتا حضور اے جنیاں مرضی تعریفاں کرن اینانو نہیں پتا حضور تسی تے جان دے ہو میں چوری کرن گیا سا میں پڑھیا گیا ہاں حضور انہاں نوں پتہ ہی کوئی نہیں لگا میں تے چور ہاں تسی جان دے ہو حضور غوث پاک نے فرمایا او تو چور سیں او جدہ مسلح تے کھلو کے میں نو یاد کیتا سی اس تو بعد تو چور نہیں رہا ہے اللہ دا ولی بڑھ گیا ہے اے وے اللہ والے دی ایک نظر دا بولو نا یار اللہ والے دی ایک نظر دا ہن میں حضور شیخ عالم تو چلیا تے بابا جی با یزید بستامی رحمت اللہ تعالیٰ دی بارگاہ چ اوتھوں چلیا حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی آپ دی بارگاہ چ اور آپ دی بارگاہ چ چلنے حضور دی بارگاہ چ ایک کوئی گل حضور دی نسبت تھی اس تو بعد میرا جڑا ہے ٹائم ختم جے حضور میرے کریم آقا علیہ السلام دے غلامہ دے اندر اینی پاور ہے غلامہ دا اے مقام ہے کہ اپنے کسے مرید نو کامل مرید نو پھسن نہیں دین دے تے جڑا حضور دا سچا امتی بن جاوے جے حضور غوث پاک فرماندے نے ساری دنیا میری تلی تے رائی دے دانے دے برابر ہے تے او حضور غوث پاک تے میرے آقا دے قدماں دے غلام نے تے کیا اج اسی حضور دی نظراں تو اوجھل ہوواں گے ایک کوئی گل کرنی ہے حضور دی نظر دی میرے کریم آقا علیہ السلام ایک غزوے تے جا رہے ہیں امام رحاوی نے جامع معجزات دے اندر لکھیا ہے حضور غوث پاک غزوے تو واپس آ رہے ہیں عصر دی نماز دا وقت ہو گیا نماز دا وقت ہویا تے آپ نے فرمایا صحابہ ٹھہر جاؤ اس جگہ تے نماز ادا کریے ایک صحابی عرض کرتے ہیں حضور نماز تے ادا کرنی ہے پر پانی ختم ہو گیا وے تھوڑا جا اگے نہ ہو جائیے جتوں پانی مل جائے تو وضو کر لواں گے تے پھر نماز پڑھ لواں گے پانی ختم ہو گیا وے اللہ دے پیارے محبوب نے فرمایا میں نظر نبوت نال ویکھ لیا پانی دور دور کوئی نہیں اسی وجہ سے تانوں کہہ دیا واں ایتھے ہی ڈیرے لا لو پانی تے دور دور تک کوئی نہیں پر تسی ایتھے ہی ڈیرے لا لو جے میں تانوں ایتھے ہی پانی نہ دواں تے مینوں مصطفیٰ کون کہے گا ایتھوں ہی نہ تانوں پانی دواں حضور غوث پاک میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ایتھے ہی ڈیرے لا لو آپ نے فرمایا جاؤ او جڑا سامنا پہاڑ نظر آ رہا ہے نا او پہاڑ اس پہاڑ دے دوسری سائڈ تے جاؤ میں حضور دیاں اکھاں دی پاور دس لگا حضور دی جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا
فرمایا پہاڑ دی دوسری سائڈ تے جاؤ. لوگ تے کہندے نا کندھ دے پیچھے دائی لمنی, پہاڑ کڈا وڈا ہوندا ہے. حضور نے فرمایا کندھ دے پہاڑ دے پیچھے جاؤ, ادھروں تساں تھلے لینا ہے, ادھروں بندہ آن ڈیا ہوئے گا, او دے کول تساں جانا وے, او دے کول پانی مشک دے اندر ہوئے گا, او پانی لے کے تساں ایتھے آ جانا ہے. ہن صحابیاں نو پتہ تے لگ گیا سی کہ حضور نے دس چھڈیا, پر اے مزہ لین واسطے آندے نے حضور اودیاں نشانیاں تے دسو. صحابی سننا انہوں نے پتہ سی نا کہ حضور نے دس دینیاں نے, حضور نے دس دینیاں, حضور نشانیاں تے دسو. میرے آقا نے فرمایا جدو تسی اودے قریب جاؤ گے جا کے ویکھو جے قد دا چھوٹا جے سمجھ آ جی تو بھائیں سویرے نماز تو بعد بھی سویرے کہہ چھڑو کہ سبحان اللہ ثواب ادو بھی میری جانا ہے. فرمایا قد دا چھوٹا ہے, وہ بندہ پہاڑ تو دوسری سائڈ تے بھی حضور ادھر نے. فرمایا ویکھ دے پہاڑ نے پہ, فرمایا قد چھوٹا جے, رنگ دا کالا ہے, متھا چوڑا ہے, چھوٹیاں چھوٹیاں اکھیاں نے, انہیں او دے ہاتھ دے اندر خچر دی رسی جے, اس رسی دے اتے دو کنڈاں بھی جے, اس مشک دے اتے کالے رنگ دی, اس خچر دے اتے کالے رنگ دی مشک جے, تے مشک دے منہ دے کے جڑی ٹاکی بجی ہے او دا رنگ لال ہے, او دا رنگ لال ہے. اے ہن صحابی ترے پہاڑ چڑھنا شروع ہوئے, یہ جدو تھلے اترے نے ویکھدے نے پہ دوروں, اے ادھر اے پہاڑ تھلے اتردے نے پہ ادھروں بندہ قریب آ رہا ہے. جب پہاڑ تھلے اترے نا تے تھوڑے جے قریب ہوئے نا, نا آکھیا واہ بھائی واہ, بندہ تے واقعی چھوٹے قد دا ہی ہے بھی رنگ کالا ہے. اے صحابی اگے ہو کے نا حضور دیاں دسیاں ہوئیاں نشانیاں پوریاں کرن لگے. بندے اگے ہو کے ویکھدے نے, اس بندے دا قد بھی چھوٹا ہے, اس بندے دا رنگ بھی کالا ہے, اگے ہو کے ویکھیا متھا چوڑا ہے, اکھیاں چھوٹیاں چھوٹیاں نے, خچر دے پیچھے کھڑا ہو جاوے نظر کوئی نہیں آوندا. ایک بندے صحابی اگے ہو کے ویکھدا ہے, او جڑی رسی پھڑی ہوئی ہے اونے خچر دی, او دے اوتے دو گنڈا بھی موجود نے. ایک صحابی اگے ہو کے ویکھدا ہے, خچر دے اوتے جڑی مشک لدی ہے اس مشک دا رنگ کالا ہے, اس مشک دے منہ دے اگے جڑی ٹاکی بجی ہے اس ٹاکی دا رنگ بھی لال ہے, ٹاکی دا رنگ بھی لال ہے. ہن اے صحابی کہن لگے چل بھئی چلیے. ہن انہیں کہا کدھر؟ مینوں تے میرے مالکا پانی لین بھیجیا ہے بڑی دوروں, میں غلام ہاں کسے دا. اے صحابی کہن لگے ہن ادھر نہیں ادھر نو جانا. انہیں کہا کدھر؟ انہیں کہا کیڑے مالکاں دی گل پیا کرنا, ہن تے مالکاں دے بھی مالکاں والے جانا ہے. صحابیاں نے اس بندے نو پھڑ لیا ہے, میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر لے گئے نے. حضور دے کول جدوں کہ مشک اتاری گئی, حضور دے سامنے مشک رکھی گئی, حضور نے اپنے ید اللہ والے ہتھاں دے نال مشک دے منہ تو ٹاکی کھولیے. فرمایا صحابہ لائن چ کھڑے ہو جاؤ. سارے صحابی لائن چ کھڑے ہو گئے نے. فرمایا ایک ایک کر کے آئی جاؤ, ایک ایک کر کے آئی جاؤ. میرے آقا علیہ السلام نے اپنی شہادت والی انگلی مشک دے منہ دے اندر داخل کر لئیے. ہن صحابی ویکھدے نے پے مشک چھوٹی جائیے, اسی سینکڑیاں دی تعداد دے اندر ہاں, ایک ہی میں پوری آئے گی. نالے ذہن دے اندر خیال آ گیا, او مشک نو نہ دیکھو, او انگلی ویکھو جڑی چند توڑ دیندی ہے سورج موڑ. میرے آقا نے فرمایا لین بنا لگو. صحابی نے لین بنا لئی. فرمایا ایک ایک کر کے آمدہ جائے, ایک ایک صحابی آمدہ گیا وے. فرمایا پانی پیندے جاؤ. مشک چھوٹی جائیے, سینکڑیاں دی تعداد دے اندر صحابی نے سارے نے پانی پی لیا وے. پھر میرے آقا نے فرمایا پھر ایک ایک کر کے آؤ. سارے صحابی ایک ایک کر کے آمدے رہے. فرمایا وضو بھی کر دے جاؤ. مشک ایک ایک سینکڑیاں دی تعداد دے اندر صحابیاں نے وضو بھی کر لیا وے. پھر فرمایا ہن ایک ایک کر کے اپنی سوال
सवारी नू लैके आओ। सवारी भी ऊँट ने, ये बजुर्ग बंदे जानते ने ऊँट पानी किन्ना पींदे ने। अगर उन्होंने काफ़ी दिन पानी पीन ना मिले ओदे ते गुजारा कर लेंदे ने, क्योंकि पी काफ़ी लेंदे ने। एक सवारी आती गई है, उस एक मशक तो विचों और ऊँट पानी भी पींदे गए ने। मेरे आका ने फरमाया हुण साहबा दसो, सहाबियत करते हैं सोने पानी पी कर रज भी गए हो, वुजू भी कर लिया वे, सवारियां भी रजा लिया वे, हुण ते बस हो गई है। मेरे आका ने फरमाया ओ ना ना, ओ जड़ियां मशकां लेके आए हो एक एक मशक करके ले आओ, एक इस मशक को सारियां मशकां भी पढ़ लो। आ जाओ लैके अपने मशकीज़े मशकां लैके आओ, एक मशक तो सारियां मशकां भी भरो। जो सारियां मशकां भर गई ना, मेरे आका ने फरमाया वो छोटे कद वाले बंदे नूं आपने भाई उरा हो, मशक का मूँह खोलिया, फरमाया भाई वेख लै तेरे पानी चो तो कोई कतरा नहीं ना कटिया, ए वेला पूरा ही आ, घटिया तो नहीं। वो हुण पानी वाल कित्थे वेंदा, वो तो हजूर अल वेखी जा रहा है। ओए काले कुंडल काले कुंडल ओए जुल्फ माही दे, ते झाल चले हुन केड़ा, अख नाल अख मिला मुहम्मद, अख नाल अख मिला मुहम्मद, लुट खड़िया दिल मेरा। हजूर अल वेखी जा रहा, हजूर अल वेखी जा रहा, इधर वेख पानी वेख, और हजूर अल वेखी जा रहा है, तो हथ बन के आंदा हजूर हले कलमा नहीं सी पढ़िया मुसलमान, आंदा बड़े लजपाल हो। एक मशक तो सारिਆਂ ਨੂੰ रुझा भी छड्या ते उस तरह का उस तरह ही पानी है, इन्नियां लजपालियां पे फरमांदे हो ते एक मेरे ते भी कर छड्डो। उन्हें वेख्या वाह वाह मौका ही वही, हजूर एक मेरे ते। आपने मुस्कुरा के फरमाया दस की चाहना है। अर्ज करदा सोने तुहाडे सामने खड़ा वां, कद छोटा है, रंग काला है, मत्था चौड़ा है, छोटियां छोटियां अखियां ने, मेरी उम्र बीतती जाती है, उम्र बीतती जा रही है, कोई रिश्ता नहीं देंदा सोने, वडेरा होने के करीब पहुँच गया वां सोने, ब्याह नहीं हुंदा पिया, रिश्ता कोई नहीं पिया देंदा सोने, तुहाडे हाथ दा कमाल वेखिया है, बड़ियां लजपालियां पे फरमांदे हो, हला कलमा भी नहीं पढ़िया पर यकीन वेखो किथे पहुँच गया वे, कहंदा सोने बड़ियां लजपालियां पे फरमांदे हो, सोने इस उंगली दा कमाल विखावो, मैनू सोना बना दवा। मेरे ते भी करम करो ना, मैनू सोना बना दो। मेरे आका ने यह नहीं फरमाया लै मैं चंगा कोई तेरी सर्जरी करने वाला डॉक्टर हाँ, मुस्कुरा कर फरमाया अच्छा आ मेरे सामने खड़ा हो। सामने खड़ा हो गया, मेरे आका ने फरमाया अखां बंद कर, अखां बंद कर लियां। हजूर ने फरमाया हुण अपने ज़हन दे अंदर जड़ा तेनू सब तो सोहना लगदा है ना, ओदा ख्याल ओदा तसव्वुर अपने ज़हन दे अंदर लिया ते वेख फिर मेरी उंगली दा कमाल, मैं तेनू ओहो जिही बना छड्डांगा। ओ हले कलमा तो नहीं सी पढ़िया लेकिन पूरा अंदरों गुलाम हो गया सी। अर्ज करदा हजूर सोने ते हुण सब तो तुहियो ही लगदे हो ना, सोने ते हुण सब तो तुहियो ही लगदे हो ना, पर वेखो ना मैं होने वाला गुलाम ते तुसी हो आका, ते सोहणिया गुलाम आका वर्गा बनदा सोहना लगदा है। तुसी अपनी मर्जी नाल लजपाली फरमाओ ते मैनू जिहो जिहा तुसी चाहते हो उंज दा ही बना छड्डो। मेरे आका ने फरमाया फिर सामने खड़ा हो। जदों सामने खड़ा होया है मेरे करीम आका ने अपने यदुल्ला ओ हथ जिन्हों अपने रब ने अपने हाथ करार दिता है, मेरे आका ने उहदे सिर ते वालों को फेरने शुरू किए ने, जितों भी मेरे आका दा हाथ लंघदा जांदा है वो बंदा उतों सोना हुंदा जांदा है।
وہ بندہ سونا ہوندا جاندا ہے جدو ساری شکل بدل گئی میرے آقا نے فرمایا ہن جا تیرے مالک کو ڈیک دے انہیں نہیں جا اور جا کے اپنے مالکاں واسطے پانی لے جاؤ عرض کرتا ہے سونیا ہن جان نو دل نہیں دے کردا سونیا جان نو دل نہیں کردا سونیا میری صورت تے سونی بنا چھڈی جے سونیا اپنا غلام بنا کے میرے مقدر بھی تے سونے بنا دو میرے مقدر بھی سونے بناؤ میرے آقا نے کلمہ پڑھا فرمایا جا ہن اے گیا ادھروں ڈیک دینے پہ آیا نہیں ہلے اینا سفر نہیں سی جنی دیر لا چھڈی سو آیا نہیں ہلے ادھروں بندہ نظر آ گیا انہیں کہا آ گیا بھائی بندہ جدو قریب آیا نا تے ویندے نے خچر بھی ہوئی ہے خچر بھی ہوئی مشک بھی ہوئی خچر دی رسی بھی ہوئی پر بندہ ساڈا نہیں جے سب کچھ ہو یہ بندہ ساڈا نہیں اونی دیر تک یہ بھی وچ داخل ہویا نا کہا کیڑیاں گلاں کر دے آندا یار سارا کچھ ساڈا ہے پر تو ساڈا نہیں آندا کچھ دیر پہلو تواڈا ہی ساں ہن میں واقعی تواڈا نہیں آندا نے کیڑیاں گلاں پیا کرنا ہے پاگلاں والیاں کچھ دیر پہلو تواڈا ساں ہاں تینوں اج تک ویکھیا ہی کوئی نہیں تو تے ایڈا سونا ہے تے ساڈا تے ایڈا کچھ آ سی تے تو ایڈا سونا میں انہیں آکھیا سونیاں نے لجپالیاں کیتیاں تے سونا بنا چھڈیا رہا کیوں انہاں گلاں پیا کرنا آندا جے نہیں دینا یقین تے آؤ میرے نال آؤ میرے نال تھوڑی دور ہی انہاں دا ڈیرا جے آؤ میرے نال اے نال گئے نا سارے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھدے یقین کر لیا لیکن پھر بھی کہندے نے اینوں اینا کچھ دکھایا وے تے اسی بھی تو کچھ ویکھیے جو منگدے نے میرے آقا وکھائی جاندے نے تے قدماں چ ڈگدے جاندے نے تے کلمہ پڑھدے جاندے نے تے نالے پڑھدے ہون گے آخری شعر اس تو بعد میری تقریر ختم سارے مل کے پڑھنا نالے قدماں چ ڈگدے ہون گے تے نالے پڑھدے ہون گے ہم اپنے مقدر پہ قربان جائیں ہمیں یار کا آستانہ ملا کسی کو زمانے کی دولت ملی ہے کسی کو زمانے کی حکومت ملی ہے پر ہم اپنے مقدر پہ قربان جائیں ہمیں یار کا آستانہ ملا ہے پڑھ لو ایک باری ہم اپنے جنہاں نو اپنے اپنے مقدرہ تے ناز وہ ہاتھ جو کے پڑھن گے ہم اپنے قربان جائیں ہمیں یار کا آستانہ نمازیں پڑھے جاؤ اذانیں دیے جاؤ شب و روز سجدے پہ سجدے کیے جاؤ نمازیں پڑھے جاؤ اذانیں دیے جاؤ شب و روز سجدے پہ سجدے کیے جاؤ پر اذانیں اسی کی نمازیں اسی کی جنہیں 5 دن کا گھرانہ ملا دعائے کہ اللہ پاک میری اور آپ کی حاضرین کو قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین